نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور تو ہے نور تیرا سب گھرانہ نور کا۔ حضرت رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے جدو فاطمہ میرے شکر جی آئی پورے 9 مہینے تک میں اپنے وجود وچوں مشک تے عنبر دیاں خوشبوواں سونگدی رہی ہوں۔ مشک تے عنبر دیاں خوشبوواں کیوں نہ جدو فاطمہ دنیا تے آ گئی میرے آقا نے کدے کدے اپنے بیٹی دیاں زلفاں نوں سونگنا صحابہ ویکھ کے پوچھیا عرض کیتی کملی والیاں لوگ لاتاں نوں چومدے نے تسی سونگدے ہو؟ میرے آقا نے فرمایا صحابہ میری بیٹی جنت دی کلی ہے میں اپنی بیٹی دیاں زلفاں نوں سونگنا وا مینوں اپنی بیٹی دیاں زلفاں وچوں مشک تے عنبر دیاں خوشبوواں